جنت گل، نیچے اتر آ۔ لو جی، الحمدللہ اگ جلا دتی اے، ہوا وی چل رہی اے۔ بیٹا، نیچے آ جاؤ۔ آہ دیکھ لو جی، ہن صحیح اندھیری ادھروں شروع ہوئی اے، بالکل مٹی والی اندھیری۔ مقدس، جلدی کر، اگ بجھا دے۔ امی، اندر چلو، چھیتی کرو، چھیتی کرو، چھیتی۔ پراں ہو، پراں ہو، میں سرہانا چکاں۔ آ جا، ادھر آ جا، ادھر۔ اوئے ہوئے ہوئے، بڑی اکو دم بڑی سپیڈ نال آ رہی۔ مقدس، اگ تے پانی سٹ۔ اگ تے پانی سٹ، چھیتی کر، اندر آ جا۔ پانی سٹ دے، پانی سٹ دے۔ جنت، اک منٹ پت۔ پانی تے یار میں پایا سی یار تے۔ ایہہ شکر اے جی، اگ میں ویکھ لئی اے۔ تو جی ساڈی چولہے دے وچ اگ جلی اے نا، اندھیری نال، ہوا نال، اسی سارے اندر بیٹھے سی۔ تے اودوں میں دوڑ کے لنگھیا نا، انج کر کے، تے جنت دے ہتھ چ سوٹی سی تے اوہ میرے پیر لگیا تے جنت فرش تے اتھے گر گئی، جنت دے لگ گئی چوٹ۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، صبح صبح the time ہے تے مٹھی لسی بنائی سیگی تے مزیدار بہت سی۔ میں کہیا چل جنت نوں وی پیاندے آں۔ بسم اللہ۔ جنت، مزیدار۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، ٹھنڈی ٹھنڈی لسی صبح صبح، جزاک اللہ، شکر الحمدللہ، قربان جائیے اللہ پاک دی نعمتاں توں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لسی پین توں بعد جیہڑا ناشتہ وغیرہ کیتا تے اس توں بعد جی عمران دے دوست نیں، اوہناں نے ماشاءاللہ جی آلو سوڑے جیہڑے نا خود گھر دے وچ، یعنی کہ اوہناں نے بیجے ہوئے تے لیا کے دتے۔ تے ہن ایہدا جیہڑا نا اج فیر انشاءاللہ جی اچار پاواں گے، کیونکہ نا پہلے اسی لیاندے سی نا، کافی خراب نکلے سیگے۔ اس لئی بھائی نے نا سوہنے سوہنے ہرے ہرے لیا کے دتے لسوڑے، تے ہے وی بہت پیارے ماشاءاللہ۔ اوہ جیہڑے پہلے لیاندے سی نا، اوہدیاں ڈنڈیاں خشک سیگیاں، اس لئی اوہ بھر جاندیاں سیگیاں۔ ایہنے تیرا سارا ہی دراز دا کباڑا کر دینا جنت نے، شاپر شوپر ایویں وچ پا کے رکھے۔ میں فیر جاواں، جا کے سبزی لے آواں۔ سبزی، آلو ٹنڈے لے آئی، امی کہہ رہی ٹنڈے پکا لو نال، میں نا دو کو آلو پا لواں گے، ادھا کلو ٹنڈے لے لینے آں۔ کی خیال ہے؟ اوکے۔ چلو، میں ٹنڈے تے آلو لے آنا۔ آلو پئے نا؟ نہیں۔ کوئی نہیں آلو؟ نہیں، اوہ خراب سی۔ ایہہ جی ٹنڈے وچ دیکھ رہے آں تے ایہناں ٹنڈیاں دے وچوں ٹنڈے لینے آں۔ تے ٹنڈے وی مینوں بڑی مشکل نال لبھنے پینے، نرم نرم، سخت نیں۔ ماشاءاللہ جی، میں اپنی یوٹیوب فیملی نال شیئر کرنا سی کہ ایہہ اک منگوایا سی، میں لیا سی جا کے دکان توں، کافی دیر ہو گئی، مہینہ ڈیڑھ ہو گیا۔ ایہہ میں کلمہ شریف لیا سی تے ایہنوں لگانا سی تے لگان دی نہیں سی سمجھ آ رہی، فیر وچ رکھ کے اوداں مصروفیت اتنی ہو گئی کہ اسی لا نہیں سکے۔ تے جی ایہہ جی ہن میں لان لگا، کلمہ شریف ہے پورا جی۔ تے ایہنوں جی میں سوچ رہیا کہ ایتھے کر کے لاواں جی، ایتھے سامنے ایس دیوار دے، انج کر کے، تاکہ خوبصورت لگے۔ تے لا کے جی ہن تہاڈے نال شیئر کردے آں۔ انچی ٹیپ میں لے لیا، کیونکہ دیواراں دی میں سائیڈاں توں جی پیمائش کراں گا، پیمائش کر کے فیر لگاواں۔ ایہہ دیکھو جی، ایہہ نشان لگایا میں۔ ایہہ کہن دا مقصد ہے کہ جی میں ایہہ لان دی کوشش کر رہیا، لیکن میرے کول لیول تے نہیں لگ رہیا۔ ہن جی لیول لے کے آواں گے بازار چوں، لیول لیا کے فیر جی ایہہ سدھا لگے گا۔ لیول توں بغیر لاواں گا نا، اپ ڈاؤن ہو جائے گا، فیر برا لگے گا۔ اس واسطے جی میں، لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کلمہ شریف ماشاءاللہ کنا پیارا لکھیا ہویا جی۔ ماشاءاللہ، تڑکا شڑکا لانا شروع کر دتا ہے۔ چلو جی، ایہہ زیادہ پا نا، ایہہ تھوڑے نیں، ہور پا لسوڑے۔ باجی نے زیادہ پائے سی۔ اگلی وار، اگلی پوہ چ پا لاں گے تھوڑا۔ ایہہ جی اسی باجی ہوراں کول، جدوں تہانوں پتہ ہے جی، پچھلے ولاگ دے وچ اسی چار لسوڑے تے پایا سی، تے ایہہ جی نویں آ گئے سی، میں کہیا ایہہ وی پا لئیے۔ تے نال جداں کہ تہانوں پتہ، دو چار دن پچھلے جی بہت زیادہ گرمی رہی ہے، تے اج موسم جی جیہڑا نا تقریباً پیارا ہیگا، کتے بارش بورش ہوئی ہے۔ تے میں کہنا بھئی جیہڑیاں چارپائیاں پئیاں، ایتھے وچھا وچھو دئیے۔ تے جی ماشاءاللہ جی سالن سولن بنانے آں جی۔ اج ٹنڈے تے آلو دا، ٹنڈے امی دے پسند تے دو کو آلو میں کہیا وچ پا لواں گے۔ ایداں جیہڑیاں نا چارپائیاں، کیونکہ ہوا لگے گی۔ ایہہ ترپال جیہڑی ہے جی اسی پچھے کر دین۔ ہاں جی، اچار پے گیا لسوڑیاں دا۔ اوہ آہ کی کیتی جاندی؟ آہ پھس گئی، پھس گئی جنت۔ دس۔ نہیں ٹٹدی۔ اچھا جی، واہ جی واہ، موسم جی جس طرح پیارا بنیا ہویا ہے، تسی جی آہ دیکھو، پرندے کنے پیارے لگ رہے نیں۔ تے نال ہی جی مقدس نے ہانڈی بنانی شروع کر دتی۔ ہن میں جی ہن دوڑ کے لکڑاں لے آواں۔ اتے دا وی موسم جا کے جی دکھانے آں تہاڈے نال۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اتے صفائی صفوئی ہو گئی ساڈی۔ جس طرح تسی دیکھ رہے ہو، تھلے سارا ماشاءاللہ چھت صاف ہے تے موسم دی کوئی ایہہ کنڈیشن ہے جی۔ میں جی چاہن آیا ہن لکڑاں، بلب بال کے دیکھ لئیے، بل گیا۔ ایتھے جی ساڈیاں لکڑاں پئیاں، سامان وی سارا جی بکھریا پیا۔ لکڑاں جی میں لے لئیاں۔ اس طرح جی ساڈا گھر اتوں لگ رہیا، کنا پیارا گھر لگ رہیا، یقین کرو۔ ماشاءاللہ جی، نال کیا جی، جنت گل دیکھو، دادی پوتی کیہڑے کمیں لگے ہو جنت؟ ہیں؟ اوئے، منہ میں تسبیح نہ ڈالو۔ اینیاں کو لکڑاں بتھیریاں جی۔ جنت باہر پھر تر کے آ گئی ہے مقدس، موجاں مستیاں کر کے۔ ہیں؟ باہر کیٹو پھری، کیٹو، کیٹو کدھر ہے؟ جنت، کیٹو۔ باہر پھر کے۔ کدھر آ جاؤ؟ چل آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او، او داد۔ کیٹو باہر پھر رہی، کیٹو۔ او تیری مما نے کیٹو پکڑی ہوئی ہے، او دیکھو۔ چلو، چلو۔ باہر جی ہوا بڑی پیاری چل رہی۔ امی، میں تاں نا باہر آ جاؤ، بڑی ہوا پیاری چل رہی۔ یقین کر جاؤ۔ ہو سکدا مقدس رات بارش ہو جائے۔ ہیں؟ کی ہے؟ ہو سکدا میں کہیا رات بارش ہو جائے۔ ہاں۔ نالے جی اسی یوٹیوب فیملی دے نال کچھ گلاں تے کچھ باتاں تے کچھ چیزاں اس طرح دی شیئر کرنیاں کہ کافی میری یوٹیوب فیملی ہے جی۔ کھانسی آ گئی۔ جنت گل وی ادھر چڑھ کے آ گئی۔ جیہڑا جی اسی جہلم گئے سی نا مقدس آپاں، کافی میریاں بھیناں نے جہلم جان واسطے بڑے اچھے اچھے کمنٹ کیتے۔ میرا پیارا سٹی جہلم، جہلم کی سڑکیں دیکھ کے ہمارا اپنا وطن یاد آ گیا، جہلم میرا شہر ہے۔ تے میں آکھیا کیوں نہ انہاں بھیناں دے میں سکرین شاٹ لئے سی کمنٹ، انہاں دے کمنٹ ویڈیو دے اتے لاواں گے اور انہاں دا نام بولاں گے اور انہاں دا شکریہ ادا کراں گے۔ جہلم دے لوگ جی ویسے جی بڑے اچھے لوگ نیں، خوب خوبصورت علاقہ ہے، بہت پیارا، صاف ستھرا۔ تے میں کہیا کیوں نہ جی انہاں نے سانوں کمنٹ کیتا، سانوں خوش کیتا، اسی انہاں نوں خوش کردے ہاں جی کمنٹ کر کے، ویڈیو چ نام بول کے۔ کی خیال ہے؟ کیونکہ پہلے جی اسی ہانڈی بنا لئیے تے فیر جی اس توں بعد ایتھے امی دے کول بیٹھ کے جی گپ شپ لاواں گے۔ جنت گل جی دیکھو بیٹھی ہے، ہن ایہہ اٹھن لگی ہے۔ اوہ کہندی مینوں توں پھسا دتا بٹھا کے۔ نیچے اتر آؤ جنت گل، نیچے اتر آ۔ لو جی، الحمدللہ اگ جلا دتی ہے، ہوا وی چل رہی ہے۔ بیٹا، نیچے آ جاؤ۔ ایہہ اسی اگ بالی ہے جی، باہر ہوا تے موسم جیہڑا ہے، اوئے کالے سیاہ بدل ہن جی۔ ایہہ دیکھو، ادھروں انج آ۔ مقدس، میں کہنا آپاں اگ بند کر دئیے۔ ہنیری تاں نہیں ہے، ہنیری وی ہو سکدی ہے، لیکن بدل بڑے کالے آ رہے ہن۔ ہاں، ہاں، اوپر دی کھڑے ہو کے۔ آہ دیکھ لو جی، ہن صحیح اندھیری ادھروں شروع ہوئی ہے، بالکل مٹی والی اندھیری۔ مقدس، جلدی کر، اگ بجھا دے۔ امی اندر چلو، چھیتی کرو، چھیتی کرو، چھیتی۔ پراں، پراں، میں سرہانا چکاں۔ مقدس، بہت مٹی والی ہنیری ہے۔ آ جا، ادھر آ جا، ادھر۔ اوئے ہوئے ہوئے، بڑی اکو دم بڑی سپیڈ نال آ رہی۔ مقدس، اگ تے پانی سٹ۔ اگ تے پانی سٹ، چھیتی کر، اندر آ جا۔ پانی سٹ دے، پانی سٹ دے۔ جنت، اک منٹ پت، جنت۔ اندھیری آ گئی جنت، اندھیری۔ او کچن دے ونڈو بند کر۔ اوئے ہوئے ہوئے، اندھیری جی بڑی اک دم شروع ہو گئی۔ مقدس، چھیتی کر لا، چھیتی کر، چھیتی کر۔ آہ دیکھ، آہ دیکھو جی، بہت اندھیری ہے تیز۔ اتے سٹ دتی مٹی۔ ایہہ جی چک کے تھلے رکھ دئیے، وزنی اے۔ چھیتی کرنا، چھیتی۔ آ جا، آ جا، آ جا۔ پیڑھے نال کر دے۔ اگ تے پانی پا تا چنگی طرح؟ ہاں جی۔ چل۔ ہیگا، اگ بلدی پئی۔ اگ بجھا دے نا، جے اگ بلدی پئی اللہ دے بندیا، کیوں اگ کھلر گئی تے منجیاں منجیاں سڑ جانیاں سارا کجھ۔ شاباش تیرے۔ اکھے اگ بلدی پئی۔ اندر چل، اندر۔ شکر الحمدللہ جی، اسیں آ گئے اندر۔ چارپائیاں ساڈیاں اوداں ہی رہ گئیاں باہر۔ اندھیری تے اتنی سپیڈ نال آئی نا اک دم، دیکھ کنا شور باہر۔ ساڈے کول آؤندی ہی ہنیری اے، ساڈے کول بارش ہوندی ہی نہیں، یقین کر جا۔ ایہہ سائیڈاں سوڈاں تے ہو جائے گی، لاہور، فیصل آباد، ملتان ہوئے، ساڈے کول ہنیری ہی آنی اے۔ نہیں، میں ویسے گل کر رہی ہاں کہ جتھے ہی لکڑی دے کول جان دی دیر ہے نا، لکڑیاں چلھا بالو، نال ہی ہنیری شروع ہو جاندی۔ ہاں، اج چلھا بالیا آپاں تے لکڑاں تے ہانڈی پکان دی۔ اوئے ہوئے، پانی تے یار میں پایا سی یار۔ ایہہ شکر ہے جی، اگ میں دیکھ لئی ہے اتنی ہنیری دے وچ۔ خدا دی بندی، شکر کر میں باہر نکل کے ویکھ لیا، نہیں تے جنی تیز اگ بلی جاندی سی۔ یار پانی میں وی پایا سی، لیکن جنی تیز ہنیری چلی ہے، بجھنی بجھی نہیں۔ اللہ دا شکر ہے جی، سانوں پتہ لگ گیا، سارا کجھ سڑ ہو جانا سی۔ ایہہ جھولا دیکھو کتھے آیا پیا۔ اوئے ہوئے، ساری تباہی۔ اینوں جی میں پچھے بنھیا سی تے ایہہ وی جیہڑی ہے نا اگے آ گئی۔ اللہ خیر کرے، فیر پچھے کریے۔ اجے جی آ دیکھو اگ پھردی، ایہہ وی اگ پئی ہے، ایہہ وی اگ پئی ہے۔ ایہہ شکر ہے سکوٹر کھڑا ہے تے پتہ لگ گیا سی۔ اللہ پاک بڑی پریشانی توں بچا دے۔ بہت بڑا آیا ہے جی۔ ایہہ جیہڑا جھولا ساڈا ہے جی، تھلے آیا پیا ایہہ والا، ایہہ ایتھے کھڑا سی تے ایہہ دیکھو ایتھوں ایتھے آ کے تھلے چارپائیاں تے وڑ گیا۔ آہ چارپائی ہے، نقصان اک ایہہ ہو گیا جی، چارپائی گری ہے تے ایہہ جیہڑی نا سائیڈ توں ساڈی تڑی، ایہہ وی ٹٹ گئی ہے تے ایہہ وی ٹٹ گئی ہے۔ یعنی کہ اینا طوفان سی۔ ہوا جیہڑی نا اجے وی بڑی تیز چل رہی ہے۔ اگ بکھری ہوئی سی سارے ویہڑے دے وچ، میں پانی پایا جی، پانی پا کے تے جی جیہڑا نا فیر میں تھوڑی تسلی ہوئی ہے۔ میں کہیا کتے کوئی اگ دا جیہڑا نا کوئی خطرہ تے، اللہ دا شکر ہے کہ اللہ نے بچا لیا بڑی وڈی پریشانی۔ نہیں، پانی مقدس نے وی پایا سی تے پانی بعد چ فیر بل گئی، ہوا جو چلدی پئی سی۔ ایہنے مینوں کہیا، میں پچھیا، میں کہیا پانی پایا کہ نہیں پایا؟ فیر میں پچھیا، میں کہیا تسلی کر لے۔ ایہنے دیکھیا تے کہندی تھوڑی تھوڑی بل رہی ہے، ہوا جو چل رہی ہے۔ فیر میں وی ڈبہ پانی دے کے چنگی طرح تسلی کیتی۔ اوہ کوئی گارا رہ گیا ہونا۔ فیر آپاں آ گئے اندر۔ جدوں اندر آئے آں تے اوہ جناب قدرتی میرے ایویں ذہن وچ اچانک ہے، میں کہ دیکھاں چلھے دے وچ لکڑاں دی اگ بالی۔ قدرتی گل ہے جی، میں اٹھیا، دروازہ کھولیا، دروازہ کھول کے دیکھیا تاں اگ لکڑاں نوں اینی سپیڈ نال لگی ہوئی۔ ایہہ شکر ہے اللہ دا، ایتھے جی جنت اگے کھڑی سی، میں جلدی نال جی جنت نے پچھے ہٹیا، جنت میرے وچ وجی، وچاری جنت ایتھے گر گئی۔ میں ایہدی ماں نوں کہیا، میں کہیا یار اینوں چک، سٹ نہ لگ گئی ہووے۔ میں جی جلدی نال فیر جا کے پیپ لا کے تے فیر اگ بجھائی ہے، فیر سارا ویہڑا دھوتا۔ میں کہیا کتے اگ رہ نہ گئی ہووے، قطرہ قطرہ سارے ویہڑے چ پانی پایا۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ اللہ پاک نے بڑی وڈی پریشانی توں بچا لیا۔ ہاں جی، کی کنڈیشن ہانڈی دی؟ بھکھ لگی کھڑی، لاہ کے دکھاؤ۔ او جنت نہ کرو۔ ماشاءاللہ جی، آلو ٹنڈے ساڈے بن رہے۔ اندر کچن بنان دا ایہہ فائدہ ہے جی۔ تے جے ہنیری ہوندی سی تے اسیں رات بھکھے ہی رہ جاندے سی، ہے نا امی؟ جدوں ہنیری بارش ہوندی سی نا، رات بھکھے ہی رہ جاندے سی۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ ایویں، ایویں۔ ٹائم جی ساڈے کول 10 وج چلے آ۔ اندھیری جی 10 منٹ پہلے رکی اے۔ ہن جی سالن ساڈا بن گیا، روٹی بن رہی اے۔ 10 وجے روٹی کیوں بن رہی، اوہدی ریزن کی بنی اے کہ جدوں جی ساڈی چلھے دے وچ اگ جلی اے نا، اندھیری نال، ہوا نال، اسیں سارے اندر بیٹھے سی۔ تے اودوں میں دوڑ کے لنگھیا نا انج کر کے، تے جنت دے ہتھ چ سوٹی سی تے اوہ میرے پیر لگیا تے جنت فرش تے ایتھے گر گئی، جنت دے لگ گئی چوٹ۔ تے جنت اینا روئی اے نا جی، بعد چ اینا روئی اے، بڑی مشکل نال جی چپ ہن کیتی اے۔ تے میں ایہنوں کہیا، "یار، ہن روٹی پکا لے۔" شکر اے چپ کر گئی۔ تے سوٹی دیکھ لو، فیر پھڑی پھردی اے، دیکھ لو، ایس سوٹی دی وجہ توں ایہنوں چوٹ لگی اے۔ مرضی جنت گل تیری۔ سوٹی پھڑی دی اے تے جی چیکن لگ جاندی اے، چیخنا شروع کر دیندی اے، فیر چپ کردی جی، سوٹی پھڑ لیندی اے۔ ہن جی اسیں کھانا کھان لگے آں۔ ساڈا ہانڈی ماشاءاللہ جی، تسیں دیکھو، ٹنڈے تے آلو بنے پئے نیں، دیکھو۔ لائٹ باہر دی جلانے آں، اک تاں موسم دیکھنے آں جی۔ ہن دوبارہ دیکھو، مٹی شٹی جی میں پانی پایا نا، ساری ویہڑے چ نکل گئی، نہیں تاں بہت زیادہ مٹی سی ایتھے جی۔ تے آسمان تے جی جیہڑا اے نا، تارے تورے کوئی نہیں نکلے جی، اجے بدل نیں، بلکہ اوہ اک ستارہ نظر آ رہیا۔ اوہ فیر رونا شروع کر دتا جنت۔ آ گیا جی دادی اماں، آ گیا، آ گیا دادی اماں، رو مت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، روٹی پک گئی۔ کیہڑی ساڈی بھین بھرا نے کھانی اے جی؟ آ جاؤ، آ جاؤ سر، کھا لئیے، بسم اللہ کریے۔ آ جاؤ، رل کے کھائیے۔ میاں بیوی دے اکٹھی روٹی کھان نال پیار ودھدا، تینوں نہیں پتا ایس گل دا؟ پتا اے۔ اچھا، تے فیر آ جا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، شکر اے تیرا۔ اس کو بھی دے دو۔ ایہنوں دتی تے ہے سی روٹی میں۔ جنت، یہ پکڑو، یہ لو، یہ پکڑو۔ کھا لے، کھا لے۔ کیا؟ آ جاؤ، آ جاؤ۔ ہاں، آ جاؤ، آ جاؤ۔ منہ سے بول نا۔ روٹی منہ چ پائی سو۔